السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم یکن له شریک فی الملک نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله واشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن حديث كتاب الله وخير الحديث هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من همزه ونفسه ونفخه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون۔ منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، حوروں کو جھگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے۔ سامعین حضرات، واجب الاحترام بزرگوں اور بھائیوں اور قابل صد احترام میری محترمہ ماؤں اور بہنوں، ہر قسم دی حمد و ثنا تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، اور انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الرسول جگاں دے پیر رب دے حبیب
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس واسطے ہے۔ صاحب و رضی ساتھیو، اللہ رب العالمین نے اس کائنات کے اندر ہر چیز دی ایک ضد بنا دیتی ہے۔ جس طرح حق دی ضد باطل ہے، صحت دی جو ضد ہے وہ بیماری ہے، اللہ رب العالمین نے ہر ایک چیز کی ایک ضد بنا دیتی ہے۔ تندرستی دی ضد اس دی بندے دی بیماری ہے، اور زندگی دی ضد موت ہے۔ آئیے مثلاً سورج ہے، دن دی ضد جو رات ہے، یہ سورج سارا دن انسان دی روشنائی واسطے اللہ رب العالمین نے دی ذمہ داری لگا دیتی، اور اس تو بعد اگر اے اللہ رب العالمین سارا دن سورج ہی رکھ دل، کہ سورج دی جو روشنائی ہے ہمیشہ ہمیشہ ہی رہے، پھر ایدی کوئی وقت نہیں، ایدی قدر دا اس وقت انسان نو پتہ لگے گا کہ جس وقت انسان کہے گا رات آ جائے گی، پھر اس دی سورج دی قدر دا پتہ چل جائے گا۔ اسی طرح مثلاً انسان تندرست ہے، توانائی ہے، طاقتور ہے، اور انسان کہے کہ میں سدا ہی تندرست رہا، میں بوڑھا نہ ہو، میرے تے جوانی آ جائے، میں ہمیشہ طاقتور ہی رہا، پھر اس کے اندر کوئی مزہ نہیں۔ اگر زندگی دی قدر انسان کو اس وقت پتہ لگے گی کہ جدو انسان بوڑھا ہو جائے گا، پھر اس وقت کہے گا کاش کہ میں آج زندہ ہوتا، اپنی جوانی دکھاتا۔ آؤ دنیا کائنات دے لوگوں، اس ڈیرہ اونڈا بسنے والے باسیوں، اللہ رب العالمین نے ہر ایک چیز کے اندر ایک ضد بنا دیتی ہے۔ آئیے میں اپنی بات کو شروع کرا کہ ایک جدائی ہے ہر ایک انسان کے اندر پہ جائے۔ اس جدائی کا تذکرہ میں کرنا چاہنا، جدائی دو قسم دی ہے، ایک جدائی ہے عارضی جدائی ہے، اور ایک جدائی جو ہمیشہ ہمیشہ دی جدائی ہے۔ آئیے اللہ رب العالمین نے اس کائنات کے اندر ہر انسان کو پیدا فرمایا، اور ہر انسان نے اللہ رب العالمین دی تقسیم دے ورنے کہ اللہ رب العالمین جدائی دکھا دے والدین کو کی دے اولاد دی جدائی، یاران تو کی دے یاران دی جدائی، ماں باپ دے کولو اولاد دی جدائی، آئیے سجنہ دے کولو سجنہ دی جدائی ہو جائے، ایک خامد ہے اس نے کولو اس دی بیوی دی جدائی ہو جائے۔ آئیے نظام میرے مال کے کائنات دا، آئیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ، آئیے مال کے کائنات دے اللہ رب العالمین دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مکے دے اندروں ہجرت کر کے مکہ طیبہ دے اندر چلے گئے۔ آپ دے صحابہ، اللہ دے نبی دے صحابہ پروانہ وار مکے دے اندروں ہجرت کر کے مدینہ طیبہ دی طرف جا رہے ہیں، اور
اس مکے دے اندر ایک جوڑا نکلے آوے، اس مکے دے اندر ایک گھرانہ نکلے آوے۔ آؤ ابو سلمہ وے، اے ابو سلمہ رضی اللہ تعالی عنہ، انہاں دی بیوی ہے ماں جی محترمہ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا۔ اے جدو مکے دے اندروں باہر نکلتے نے، اپنے گھر دے اندروں باہر نکلتے نے، ایک معصوم بچہ دودھ پیندا بچہ نالے، اے بچہ نال لے کے اے مکے دے اندروں باہر نکلتے نے۔ اور اللہ رب العالمین دے پاک پیغمبر دے صحابہ نے اللہ دے نبی دا پروانہ، اے پروانہ اپنی اولاد اپنی بیوی نو لے کے اے مکے دے اندروں باہر نکلن لگائے۔ ادھروں جڑے ابو سلمہ دے گھر والے آ جاندے نے، ابو سلمہ دے اللہ حضرت ابو سلمہ دے ماں باپ تے بھرا آ جاندے نے۔ ادھروں ماں جی ام سلمہ دے گھر والے آ جاندے نے، ابو سلمہ دے سسرال آ جاندے نے۔ آ کے ابو سلمہ دے ماں باپ نو کہہ لگے، اے ابو سلمہ تو مدینے جانا تے چلا جا، اے جیڑا بچہ وے اے ساڈی نسل دے اندروں وے، اے بچہ اسی جان نہیں داواں گے۔ ابو سلمہ رضی اللہ تعالی عنہ، آؤ جدائیاں پہ چکیاں نے، آؤ جدائیاں ماں باپ نے ڈال دیتیاں نے۔ ادھر ماں جی ام سلمہ انہاں دے گھر والے کہن لگے، ابو سلمہ دے سسرال والے کہن لگے، وے ابو سلمہ اسی اپنی بیٹی دا نکاح تیرے نال اس وجہ تو نہیں سی کیتا کہ تو ساڈی بیٹی نو در بدر ٹھوکراں کھواوے، تو ساڈی بیٹی نو ذلیل کردا رہے۔ ابو سلمہ دے سسرال کہن لگے، وے ابو سلمہ تو جانا تے چلا جا، لیکن اسی بیٹی نو نال نہیں کلاں گے۔ ابو سلمہ واہ میں تیری قسمت تو قربان جاواں، واہ میرے نبی دے غلامو تسی تے حد ہی مکا دتیاں نے۔ ادھر ابو سلمہ رضی اللہ تعالی عنہ فرماتے نے، او میرے سسرال والیو، او میرے ماں باپ جی، اگر بچہ تسی رکھ لو اے تواڈی آل دے اندروں وے، اے بچہ تواڈی نسل دے اندروں وے، بچہ تسی سنبھالو۔ اور اپنے سسرال والے نو کہندے نے، اے بیٹی تواڈی ہے، بیٹی تسی سنبھال لو، لیکن میں اولاد نو چھڈ سکنا وا، میں اپنی بیوی نو چھڈ سکنا وا، لیکن میں ہون نبی دا دامن نہیں جے چھڑ سکدا، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دامن نہیں جے چھڑ سکدا۔ آو واہ ابو سلمہ میں تیری قسمت تو قربان جاواں۔ ابو سلمہ کلے انتہا دل در کلا مسافر بندہ جا کے مدینہ طیبہ دل در میرے نبی دے نال ملاقاتاں ہوندیاں نے۔ واہ ابو سلمہ ادھر ام سلمہ دے گھر والے نے، ام سلمہ دے گھر والے نو کسے نے کویا، آؤ میں دسنا چاہنا جدائی کی چیزیں، آؤ دنیا کائنات دے لوگو، ام سلمہ دے گھر والے نو کسے نے آکھیا، او یار تواڈی بیٹی اگر تواڈا مذہب نہیں قبول کرتی تسی اے دے بچے کولوں نو کیوں دور رکھیا وے، تسی نو اے دے خامد کولوں کیوں دور رکھیا وے، جے نہیں جو مندی تے جان دو انو اے دے حال تے چھڑ دو۔ واہ ام سلمہ میں تیری قسمت تو قربان جاواں، ام سلمہ نو اجازت مل چکیاں نے۔ ماں جی ام سلمہ مکے دے اندروں کلیاں نکل چکیاں نے، مدینہ طیبہ دا سفر طے کر دیا رہیاں نے، 1 سال گزر چکے آوے، ادھر خاوندے اے بیوی آن لگی ہے، ادھر خاوندے ابو سلمہ مدینہ طیبہ دے اندر نے۔ ماں جی ام سلمہ مکے دے اندروں نکل چکیاں نے، مدینہ طیبہ دیا سفر طے کر دیا پیا نے، جا کے ابو سلمہ نو مل جاندیا نے۔ 1 سال تو بعد جا کے جدائی واپس
آپس دے اندر مل چکی ہے آؤ ایک جدائی جڑی بات دے اندر مل جاوے آپس دے اندر بات دے اندر ملاپ ہو جاوے آؤ دنیا کائنات دے لوگوں اس ڈیرا اوٹا دے بسنے والے باسیوں میں اس بات اعلان کرنا چاہنا تیری میری جدائی ہے ایک والدین کو بچہ جڑا ہے باہر دے ملک دے اندر چلا گیا 1 سال تو بعد یا 2 سال تو بعد او جدائی ماں دا دل تڑپتا نظر آ رہا ہے او جدائیاں پہ چکیاں او ماں جڑی واپس آ کے او بچہ اپنی ماں نو آ کے واپس مل جاندا وے آؤ دنیا کائنات دے لوگو اے ماں جی سلمہ رضی اللہ تعالی عنہ ابو سلمہ نو آکے اپنے خامد نو مل دیا نے جدائیاں ختم ہو چکیاں نے آؤ دنیا کائنات دے لوگو 1 سال دی مصابت تو بعد میاں تے بیوی آپس دے اندر مل چکے نے اے تے جدائیاں سن عارضی اے تے جڑیاں جدائیاں وقت ہونا عارضی سی ہون جدائیاں ہمیشہ پہ چکیاں نے ماں جی سلمہ حضرت ابو سلمہ دے گھر دے اندر نے ایک بھی وقت آیا ابو سلمہ دنیا دے اندر رخصت فرما جاندے نے انا للہ و انا الیہ راجعون حضرت ابو سلمہ دنیا دے اندر رخصت فرما جاندیاں نے ماں جی سلمہ دے ماں جی سلمہ دے آنسو نہیں تھم دے پہ ماں جی سلمہ روندیاں رہیاں نے اور دنیا کائنات دے لوگوں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے سلمہ تیرا خامد دنیا دودھ چلا گیا ہے تو اللہ کو دعا کریا کر اللہم اہجرنی فی مصیبتی اللہ تعالیٰ کو وظیفہ کرتی رہا کر اللہ تینو ابو سلمہ تو زیادہ بہتر کوئی شوہر عطا فرما دے گا ماں سلمہ فرماندیاں نے میں اپنے دل دے اندر سوچیا ابو سلمہ تے اتنا عظمت والا اتنے اخلاق والا ابو سلمہ تو بہترین شخص منو کیڑا ملے گا ابو سلمہ تو خیر والا منو زیادہ شخص کون ملے گا ماں سلمہ فرماندیاں نے کیونکہ منو اللہ دے نبی نے فرمایا سی میں وظیفہ کرتی رہی وظیفہ کرتی رہی ادھروں میرے خامد دے فوتوں دی عدت ختم ہو جاتی ہے ادھروں میں عدت گزار کے فارغ ہوئیاں ادھروں نکاح مصطفیٰ علیہ السلام نے پیغام میں نکاح بھیج دیتا وے میں سمجھ گئی واہ میرے مالکا تو منو ابو سلمہ تو بھی زیادہ بہتر شوہر عطا فرما دیتا ہے میرے نبی دے نکاح دے اندر آ جاندیاں نے آؤ دنیا کائنات دے لوگو او جدائیا ماں باپ دی کمر توڑ کے رکھ دیندیا آج اولاد چلی جائے ماں باپ دی کمر ٹوٹ جاندیا آج بیٹا چلا جائے تے ماں رو رو کے اپنے آپ نو برباد کر لیندی ہے آؤ دنیا کائنات دے لوگو آؤ ایک اور مثال میں اللہ رب العالمین دے پاک پیغمبر نے اللہ دے پیارے نبی نے حضرت یوسف علیہ السلام اور انہاں دے ابا جان حضرت یعقوب علیہ السلام نے ابا جی یعقوب نے اپنے بیٹے نو اپنے ہتھاں دے نال الوداع کیتا اپنے بیٹیاں دے نال کھیلن واسطے شکار دے اوتے اپنے ہتھاں دے نال الوداع کیتا اور او حضرت ابو حضرت یعقوب نے اپنے بیٹے یوسف نو اپنے ہتھاں دے نال ٹور دے نے اج او یوسف تے جا کے پراواں نے صلاح بنا لئیے آؤ دنیا کائنات دے لوگو اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہے آؤ بیٹیاں نے صلاح بنا لئی یوسف علیہ السلام نو خود دے اندر سٹھن دی صلاح بنا لئی برا کہن لگے باپ ہر وقت یوسف ہی کرتا رہندا وے ہر وقت یوسف ہی کرتا رہندا وے یوسف دا جڑا رستہ وے اے رستے دے اندر جڑا روڑا وے اینو ہی مکا دئیے تاکہ باپ جڑا ساڈے نال گلاں کرے اج او یوسف نو لے کے چلے گے جا کے کھو دے اندر سٹ دتا وے آؤ یوسف علیہ السلام نو اقتلوا
یوسف ابترعوه ارضا یخلق لکم وجه ابیکم وتکونوا من بعده قوما صالحین۔ اور یوسف علیہ السلام دے براواں نے اللہ رب العالمین دے پیارے نبی حضرت یعقوب تے یعقوب دے بیٹے حضرت یوسف علیہ السلام دے درمیان اولاد نے جدائیاں ڈال دیتیاں نے، ادھر جدائیاں نے گھیر لیا وے، آ یوسف نو کھو دے اندر سٹ دیتا وے، ادھر باپ نو آکے گیا ابا جان یوسف نو بیڑیا کھا چکیا وے، یوسف نو بیڑیا کھا چکیا، باپ دیاں رو رو کے اکھاں دیاں بنائیاں ختم ہو چکیاں نے، ادھروں اللہ نے پیغام بھیج دیتا وے، اے میرے پیارے نبی یوسف پریشان نہ ہوئی، اگر تیرے براواں نے تینوں کھو دے اندر سٹیا وے، میں تینوں مصر دے تختاں دے اتے بٹھا دواں گا۔ آؤ او بھی وقت آیا حضرت یوسف علیہ السلام نو اس کھو دے اندروں نکال لیا گیا وے، ایک کھو دے اندروں نکال کے مصر دیاں گلیاں تے بازاراں دے اندر رلدا بیچارہ یوسف، او پیارے یوسف مصر دیاں منڈیاں دے اندر چلے جاندے نے، او منڈیاں دے اندروں خرید کے عزیز مصر دے گھر دے اندر آ جاندے نے، او عزیز مصر دے گھر دے اندروں جیلاں دے اندر چلے جاندے نے، او جیلاں دے اندروں یوسف نکل کے اج مصر دے تخت دے اتے بیٹھا وے، آؤ ادھر باپ رو رو کے اپنی آنکھاں دیاں بنائیاں لے چکے آوے، اپنی بنائیاں ختم کر چکے آوے، ادھر حضرت یوسف علیہ السلام مصر دے تخت دے اتر بیٹھے نے، آؤ اللہ رب العالمین نے اپنے پاک پیغمبر حضرت یوسف علیہ السلام نو اعلان فرما دیتا سی، اے پیارے یوسف اگر تیرے بھائیاں نے تینوں کھو دے اندر سٹیا وے، میں تینوں مصر دے تخت دے اتے بٹھا دواں گا، اج او وقت آیا، حالات نے تنگ کر دیتا، غربت چھا چکی ہے، اج او یوسف دے سارے بھائی غربت دے مارے تے آن لگے نے عزیز مصر دے کول دانے لین واسطے، تے اللہ نے پیغام بھیج دیتا وے، میرے پیارے یوسف اوہی برام جڑے تینوں کھو دے اندر سٹن والے آج تیرے کولوں دانے منگن واسطے آ رہے نے۔ حضرت یوسف علیہ السلام دے کول اللہ دے نبی حضرت یوسف دے بھائی آ کے کھڑے ہو جاندے نے، آ کے گھندے نے اللہ رب العالمین دے پاک پیغمبر سیدنا یوسف علیہ السلام عزیز مصر دے تخت دے اتے بیٹھے نے تے سامنے پرا بیٹھ لوتے نے، پراواں نے پہچانے نہیں کہ پتہ نہیں کون ہے، اپنی زبان دے اندر بول کے بھائی کہہ رہے نے، یا ایوہ العزیز مسنا واہلنا الضر وجینا ببضاعت مزجات فاوفی لنا الکیل وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین۔ اے عزیز مصر اسی غربت دے ماریا، عزیز مصر اسی تے اپنی روٹی تو بھی تنگ ہو چکے ہاں، آج او یوسف جنوں کھو دے اندر سٹھے آوے، آج اس یوسف دے سامنے ہتھاں پھیلا رہے، یار اللہ کو دعا کرے اگر اللہ کسی دشمن میں کسی دا محتاج نہ بنا دے، آج جو حالات نے ساتھ نہیں دیتے تے یوسف علیہ السلام دے بھائی عزیز مصر حضرت یوسف علیہ السلام دے سامنے کھڑے نے، فرماندے نے عزیز مصر ساڈے کولوں تھوڑے جنے پیسے نہیں، ظاہر نہ تھوڑے پیسیاں دے تھوڑے دانے آن گے تے نال اسی ایک گل کہنے اسی ماڑے اسی غریبا وقت دے ستایا حالات نے تنگ کر دیتا وے وتصدق علینا۔ اے عزیز مصر ہن ساڈے
تے کوئی صدقہ بھی کر دینا اج او یوسف جنوں کھو دے اندر سٹیا وے اور اس یوسف دے کولوں اج صدقہ لیندے پے نے اے عزیز مصر اسی غریب ہاں یوسف اے عزیز مصر اسی قسمت دے ستایا عزیز مصر کوئی سانو صدقہ بھی کر دینا ان اللہ یجزی المتصدقین یوسف علیہ السلام نو تے پہلے ہی اللہ رب العالمین نے اطلاعات دے دتیاں سن تے یوسف علیہ السلام نے پوچھیا اچھا بھئی تہاڈا کوئی بھرا ہے وے کوئی ہور بھرا ہے وے کہن لگے کوئی ہے وے تے فرمایا جی ساڈا کوئی ایک بھائی ضرور ہے کی نام ہے حضرت یوسف علیہ السلام دے بھائی کہندے او دا نام بنیامین ہے حضرت یوسف فرماندے نے چل میں ماں جمع ویر نو مل لواں گا حضرت یوسف فرماندے نے آئندہ جدو دانے لین واسطے آؤ گے نال اپنے اس بھائی بنیامین نو بھی لے کے آیا جے میں دانے ہور زیادہ دے دواں گا اے دانے لے کے چلے گے جا کے اپنے باپ نو ملتے نے ابا جی عزیز مصر تے بہت ہی چنگا جے عزیز مصر تے بہت ہی اچھا وے اے ابا جان سانو نے دانے بھی فری دے دیتے اور ساڈے جڑے پیسے سن او بھی ساڈی بوریاں دے اندر ڈال دیتے نے ابا جی ایک پرابلم ہے چھوٹی جی ہاں میرے پترو کیجے فرمایا ابا جی عزیز مصر نے ایک سوال کیتا وے کہ تہاڈا کوئی ہور بھائی ہے وے اسی کیا بنیامین ضرور ہے تے ابا جی اگر بنیامین نو ساڈے نال بھیج دو تے پھر انہیں کیا میں دانے ہور زیادہ دے دواں گا تے ابا جی تسی مہربانی کرو حضرت بنیامین نو ساڈے نال بھیج دو تے ابا جی فرماندے نے او میرے پترو میرے کلوگے یوسف نو کھچ لیا جے ہلے یوسف دا غم میں نہیں بھلا سکیا ہلے تے یوسف دیاں دھڑکنا میرے دل دے اندروں نہیں جا رہیاں ہن میں بنیامین نو تواڈے نال بھیج دواں ابا جی اسی بنیامین دا خیال رکھاں گے تے ابا جی نے فرمایا جاؤ بیٹا لے جاؤ ایک گل میری یاد ضرور رکھیا جے لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقات اے میرے بیٹیو جاؤ لے جاؤ لیکن خیال ضرور رکھیا جے میں تیرے یوسف دا غم نہیں جے بھلا سکیا میں تیرے یوسف دیاں یاداں نہیں بھلا سکیا میرے پیارے بیٹیو بنیامین دا خیال رکھیا جے ہاں لیکن ایک ایک دروازے دے اندر داخل ہویا جے کٹھے ایک دروازے دے اندر داخل نہ ہویا جے شاید تواڈے اُتے کسے دی نظر نہ لگ جاوے لیکن اوڈاں دے ڈیرے دے بسنے والے باسیو اے تے صرف تو میں ہی کہنے لیکن رب نو جو منظور ہونا تے اوہی سینا حضرت عزیز مصر دے کولا جاندے نے حضرت بنیامین علیہ السلام دی بوری دے اندر پیالہ رکھ دیتا چوری دے الزام دے اندر حضرت بنیامین نو گرفتار کر لیا گیا تے حضرت یعقوب علیہ السلام دا بیٹا بنیامین آج جیل دے آج مصر دے جیل دے اندر ہے تے اے بیٹے کہن لگے اے عزیز مصر کوئی ساڈے اُتے ایک نیکی کر لے ساڈا ابا تے بہت کمزور ہو چکے آئی ساڈے ابو جی دے کہ یوسف علیہ السلام دی جدائی نو نہیں بھول سکے اگے تے یوسف دا بڑا غم ہے اے عزیز مصر ساڈے اندروں ایک کسے نو قید کر لے لیکن بنیامین نو چھڑ دے ساڈے ابوے غم نہیں برداشت کر سکن گے عزیز مصر حضرت یوسف کہن لگے نہیں نا اے تے مصر دا قانون ہے جن نے چوری کیتی ہوئی سزا بھگتے گا تے جاؤ اپنے باپ نو لے کے آؤ اپنے باپ نو سنا بھیج دینے ابا جان بنیامین نے چوری کر لئیے ابا جی بنیامین نے چوری کر لئیے حضرت یعقوب اور پریشان ہو جاندے نے تے میرے پترو میں تے بنیامین نو کدے چوری دا
طریقہ نہیں دسیا، میں تے کدے پٹھے کماں دے رستے دے اتے نہیں چلایا، میرے بیٹے او بنیامین چوری نہیں کر سکتا۔ ادھر حضرت یوسف نے بہانہ بنایا، چل میں اپنے ماں جمے ویر نو تے مل لواں گا نا۔ اور دنیا کائنات دے لوگوں، اس ڈیرا اڈا دے بسنے والے باسیو، حضرت یعقوب علیہ السلام دیاں اکھاں دی بنائی بھی چلے جاندی ہے۔ حضرت یعقوب نے حضرت یوسف نے ایک خط لکھیا وے، اے عزیز مصر میں تیرے گے ترلا کرنا وا، میں تے گے یوسف دی مصیبت دا ستایا وا۔ اللہ رب العالمین دے پاک نبی نے حضرت یعقوب علیہ السلام فرماتے نے میریاں تے اکھاں دیاں بنائیاں ضائع ہو چکیاں نے، میں تے اپنی اکھاں تو بھی ضائع ہو چکیا وا۔ وَتَوَلَّى عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَا عَلَى يُوسُفَ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ۔ میں پتروں میں تے عزیز مصر میں تے یوسف دی جدائی تو اپنی آنکھاں دیاں بنائیاں کھو بیٹھا وا، تے اللہ رب العالمین دے دربار دے اندر کی فرماندے نے کہ اندر قالا انما اشکو بسی و حزنی الاللہ۔ پتر کہنے لگے ابا جی تسی تے یوسف دی یاد دے اندر برباد ہو جاؤ گے، تے باپ جیڑا روئی جا رہا وے بیٹے دی جدائی ہے۔ اگر جدائی پوچھنی آ اونا ماں باپ نو پوچھ کے دیکھنا کہ جنہ دے جوان بیٹے اج دنیا دے اندر چلے گئے نہیں، اگر جدائی پوچھنی آ اونا ماں باپ نو پوچھ کے دیکھنا کہ جنہ دی ساری زندگی دی کمائی کی پتر سی اللہ نے اوہی چھین لیا وے، اونا نو پوچھ کے دیکھنا اونا دے دل تے کی بیت دی ہوئے گی۔ تے بیٹے اپنے باپ نو چھڑک دینے، تے باپ اپنے بیٹیاں نو فرما رہے ہیں اے میرے بیٹیوں انما اشکو بسی و حزنی الاللہ۔ وے بیٹیوں میں تے اپنے اللہ دے سامنے گڑ گرا رہا ہاں، میں تے اپنے اللہ دے سامنے رو رہا ہاں، میں تانوں کی کہہ رہا ہاں، میں تے لئی یوسف دا غم نہیں سانو لیا، ہن بنیامین دا بھی غم آ چکیا وے۔ آؤ ڈیرا اڈا دے بسنے والے باسیوں، آؤ جدائی عارضی ہے۔ اللہ نے بھات دے اندر ملاقاتاں بھی کروا دیتیاں، اللہ نے پھر وقت آیا حضرت یعقوب تے حضرت یوسف دی ملاقات بھی کروا دیتی ہے۔ آج اوہی برا نے کہ جنہ نے خود دے اندر چھٹیا سی، آج اوہی یوسف کو معافی منگ دے پینے۔ آؤ دنیا کائنات دے لوگوں اے نہیں جدائیاں، آؤ پکی پکی جدائی میرے آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا آپ دا لختے جگرے، آپ دا لختے جگرے حضرت ابراہیم علیہ السلام، حضرت ابراہیم اینج گود دندر اٹھایا ہے، اکھاں روح پرواز ہو چکی ہے۔ اللہ رب العالمین نے جبرائیل نو کم دیتا جا ابراہیم جا جبرائیل میرے نبی دی گود دے اندر ابراہیمی پھول کوئی چھوٹا جنہ پھولی او معصوم جا پھول ہفتہ کھیلدا نظر آ رہی، اے دی روح اسرائیل نے قبض کر لئی ہے۔ اج اللہ دے نبی دی اکھاں دے اندر آنسو جاری ہو چکے نے، اج جدائیاں پہ چکیاں نے، آؤ بیٹے دے باپ دے درمیان جدائیاں پہ چکیاں نے۔ اللہ دے نبی دی اکھاں دے اندر آنسو برساندے نے، اللہ دے نبی فرماندے نے ابراہیم تیری جدائی نے تیرے باپ دی کمر توڑ دیتی ہے، تیری جدائی نے تیرے باپ نو غم زدہ کر دیتا وے۔ اللہ دے نبی نے اپنے لگتے جگر حضرت ابراہیم نو قبر دے اندر اتاریا، آخری وقت کفن دیا چادرہ ہٹا کے اللہ دے نبی دی اکھاں دے اندر آنسو جاری نے اور نال فرما رہے نے ابراہیم تیری جدائی نے تیرے باپ نو
غم زدہ کر دیتا وے۔ ابراہیم تیری جدائی نے تیرے باپ دی قبر توڑ دیتی ہے۔ آؤ ڈیرا اڈا دے بسنے والے باسیو اونا ماں باپ نو پوچھئے نا کہ جنہ دی اولاد دی دنیا دے پتہ نہیں کس کونے دے اندر مصیبت دے اندر ہے، اونا ماں باپ نو پوچھئے کہ جنہ دے بیٹے کئی سال ہو چکے نے ملاقات نہیں ہوئی، اونا دے دل دے اتے کی بیتی ہوئے گی۔ اللہ کو دعا کریا کر اللہ جنہ دے بیٹے موجود نے انہاں کو اپنے والدین دی قدر کرن دی توفیق عطا فرما دے۔ آؤ جڑے بیٹے بار بران دے اندر بار پردیس دے اندر مجبور نے اللہ انہاں دے والدین دے نال ملا دے۔ آؤ ماں جی عائشہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے انہاں دے پیارے بھائی حضرت عبد الرحمن بن ابی بکر نے حضرت عبد الرحمن بن ابی بکر نے ان مکے دے اندر ہی وفات پا جاندے نے، مکے دے اندر ہی دفن کر دیتا وے۔ حضرت ماں جی عائشہ مدینہ طیبہ دے اندر نے اج بھائی دی یاد ستا رہی ہے، اج بھائی دی یاداں آ رہی نے، مکے دے اندر آندیاں نے دل نہ رہ سکیا اے عبد الرحمن دی قبر دے اتے آ جاندیاں نے، آ کے عبد الرحمن بھائی دی قبر دے اتے ہاتھ ماں جی عائشہ نے رکھیا وے۔ آؤ ڈیرا اڈا دے بسنے والے باسیو کہ دے انہاں بہناں نوں پوچھ کے ویکھنا کہ جنہاں دے ویر اس دنیا تو چلے گئے نہیں، آ ماں جی عائشہ دی اکھاں برسدیاں پیاں نے، قبر دے اتے ہاتھ رکھ کے فرماندیاں نے عبد الرحمن جدائیاں ڈال چکے آوے، عبد الرحمن تو میرا ہوئی ویر سا کہ جڑے کٹھے بہ کے کھانا کھایا کرنا سا، عبد الرحمن تو تے میرا ہوئی ویر سا کہ جڑے کٹھے کھیل دے سا، آج جدائیاں پہ چکیاں نے، آج اللہ دی طرفوں پکیاں جدائیاں پہ چکیاں نے۔ آؤ اللہ دے نبی ایک صحابی ہے حضرت جابر رضی اللہ تعالی عنہ نے آخری بات کر کے میں اپنی بات نو ختم کراں، اللہ دے نبی دا پیارا صحابی ہے حضرت جابر رضی اللہ تعالی عنہ نے اے جنگ دے اتے جا رہے نے، انہاں دا باپ بھی جا رہے، باپ کہندا بیٹا جابر میں جنگ تے جا رہا ہاں، میریاں دو گلاں جڑیاں اپنے پلے بن لے، میریاں دو گلاں اپنے ذہن دے اندر جے نشین کر لے۔ باپ جی کی گل اللہ نے فرمایا جابر پتر تیرے باپ دے سر دے اتے قرضہ بہت ہے، اگر میں شہید ہو جاواں تے قرضہ بھی تو ہی اتارنا وے۔ ابا جان نے فرمایا جابر دوسرا مسئلہ اے تیریاں بہناں نے انہاں بہناں نو شفقت دا تو ہی حق رکھنا وے۔ اے جابر پتر اگر میں میدان جنگ دے اندر شہید ہو گیا، اے جابر اپنیاں بہناں نو پیار والا اپنیاں بہناں نو با والا پیار بھی تو ہی دینا وے۔ اے میرے پتر جابر اپنیاں بہناں دے نال پیار تے محبت کری۔ آؤ دنیا کائنات دے لوگوں جدائیاں نے گھیرے پا لینے، آؤ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی ماں جی خدیجہ الکبریٰ نے آج ہوئی خدیجہ وے کہ جنہ دے خیمیاں دیاں کلیاں جیڑیاں سونے دیاں سن، آج اوہی خدیجہ وے کہ جڑی مکے دے اندر امیر ترین عورت ہے کہ جنہ دے جڑے برتن بھی سونے دے نے، اوہی ماں جی خدیجہ نے کہ جدو اللہ دے نبی دے نکاح دے اندر آن دیا نے اتنی پیار تے محبت ہے، اللہ دے نبی پیار نہ خدیجہ نو کے دے نے اے میری پیاری خدیجہ جدو دی میری نکاح دے اندر آئی آج سکے روٹیاں دے اتے گزارے کرنے پیندے نے۔ ماں جی خدیجہ فرماندیاں نے اللہ دے نبی جی اے میرے واسطے دے سعادت ہے، چاہے دولت دو گنا زیادہ ہوندی میں پھر بھی محمد دی جتی تو وار دیندی۔ آؤ دنیا کائنات دے لوگوں او ماں جی خدیجہ نے کہ جنہاں نے ساری زندگی
میرے مصطفیٰ نال پیار کیتا اجو خدیجہ نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی لخت جگر نے اجو ماں جی خدیجہ نے کہ جڑیاں دنیا دے اوپر رخصت فرما جاندیاں نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے تے ماں جی خدیجہ دے درمیان جدائیاں پہ جاندیاں نے اللہ دے نبی دی اکھاں دے اندر آنسو برس دے پے نے آؤ دنیا کائنات دے لوگوں اولاد دی جدائی دا غم بوتے اپنے والدین دی جدائی دا غم بوتے اللہ دے نبی دی پیاری بیوی ماں جی خدیجہ الکبریٰ اج وفات پا جاندیاں نے اوہی پیاری خدیجہ سی اج قبراں دے اوتے وے اللہ کو دعا کرے کر اللہ ماں جی خدیجہ دی قبر دے اوتے کروڑوں رحمتاں نازل فرمائے اج اوہی ماں جی خدیجہ دنیا دے اندر رخصت فرما گئیاں نے اللہ دے نبی گھر دے اندر کوئی ہانڈی پکے تے ماں جی عائشہ نو فرماندے عائشہ میری پہلے خدیجہ دی سہیلیاں دا خیال رکھینا آؤ دنیا کائنات دے لوگوں او پیارے دیاں جدائیاں غمزدہ کر دیندیاں نے ماں باپ نو اولاد دیاں جدائیاں ماں باپ دی کمر توڑ دیندیاں نے اللہ کو دعا کریا کر اللہ تینوں مینوں اپنے والدین دی خدمت کرن دی بھی توفیق عطا فرما دے آؤ دنیا کائنات دے لوگوں کس صحابی دا واقعہ اٹھائیے ابراہیم علیہ السلام اللہ دے پیارے نبی نے حضرت ابراہیم علیہ السلام نے انہاں دی قوم نے باپ تے ابراہیم دے درمیان جدائیاں ڈال دیتیاں باپ بھی کافر ہو چکے آوے باپ نے بھی جا کے بیٹے نو دھکے دے کے باہر نکال دیتا وے او پیارے ابراہیم علیہ السلام پھر بھی اپنے باپ نو کہہ رہے یا آباتی بڑے پیار تے محبت دے نال اپنے باپ نو مخاطب کر دینے اے میرے ابا جان تواڈے اوتے سلامتی ہووے آؤ دنیا کائنات دے لوگوں اگر تو میں ابراہیم دی جگہ تے ہوندے تو میں اپنے باپ نو کمر تو پکڑ کے بازو تو پکڑ کے اپنے باپ نو باہر نکال دیندے لیکن واہ ابراہیم میں تیری قسمت تو قربان جاواں اللہ نے کتنے حوصلے دیتے نے باپ پر ابراہیم نو اگ دے اندر ساڑن واسطے تیار ہے تے ابراہیم پھر بھی اپنی زبان دے اندر اعلان فرما رہے نے یا اباتی اے میرے ابا جان تواڈے اوتے سلامتی ہووے ابا جی تواڈے اوتے سلامتی ہووے آؤ اج اپنی اولاد دی تربیت ایسی کر اگر تو بڈھا ہو بھی جائے تے تیرے جان تو بعد او اولاد تیری قدر کرے او اولاد تینو ہستے خوشی نہ بلاوے آؤ دنیا کائنات دے لوگوں اس ڈیرہ اڈا دے بسنے والے باسیوں اپنے آپ نو سمجھائے ایک جدائیاں نے گھیرا پا لیا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی ماں جی خدیجہ الکبریٰ دے بارے بھی اللہ دے نبی دے درمیان بھی جدائیاں ڈل چکیاں نے اللہ دے نبی دا پیارا ابراہیم آپ دی گود دے اندر وفات پا جاندہ وے اے جدائیاں کہ جنہیں اللہ دے نبی حضرت یعقوب تے حضرت یوسف نو کئی سال تک جدائیاں دے اندر رکھیا وے کئی سال جدائیاں دے اندر رکھیا وے او پاک نبی علیہ السلام دے پیارے نبی حضرت یوسف کئی سال تو بعد کئی عرصے تو بعد جا کے اپنے باپ نو ملنے اے اوئی جدائیاں کہ جڑیاں میرے نبی علیہ السلام دی پیاری لگتے جگر حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا تے انہاں دے بچیاں دے درمیان پہ جاندیاں نے اوئی ماں جی فاطمہ اج حسن و حسین نو گل دے نال لا کے پیار تے محبت کر دیاں پیاں نے نالے ہوئی جاندیاں نے تے نالے نوات تو آ کے سونے کپڑے ڈال کے اپنے بیٹے انہوں سینے دے نال لکھا دے آوے بیٹے پتہ نہیں اے پیار بات دن در مل سکے کہ نہ ملے حضرت علی فرماندے نے فاطمہ کیوں بچیاں نو روائی جا رہی ہے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ اپنے بچیاں نو نوا کے باہر
بیر دیتا وے آؤ جدائیاں اج حضرت علی المرتضی حضرت فاطمہ الزہرا دے اندر ڈلنے والیاں نے حضرت علی نو فرماندیاں نے چکی پیس رہیاں نے آخری وقت حضرت علی فرماندیاں نے حضرت علی فرماندے نے اے فاطمہ بس کر جا تو تے کی بیمار ہے حضرت فاطمہ فرماندیاں نے اے پیارے علی میرے ابا جان نے ایک وصیت کی سی اے فاطمہ جدوں تینوں موت آئے تو علی دی خدمت کر دی ہوئے اے فاطمہ جدوں تینوں موت آئے تے تو اپنے خاوند علی دی خدمت کر دی ہوئے اج اوہی فاطمہ کہ جڑیاں دنیا دے اوپر رخصت فرما جاندیاں نے آؤ دنیا کائنات دے لوگو اے جدائیاں نے کہ جڑی آپس دے اندر ایک دوسرے دے اندر پیار تے محبت نو ختم کرنے والی اے جدائیاں نے کہ جڑی اپنے پیارے کو پیارے نو دور کرنے والیاں اللہ کو دعا کریا کر اللہ جنہاں دے بیٹے بار پردیس دے اندر مجبور نے بار پردیس دے اندر مصیبت دے ستائے نے بار پردیس دے اندر اپنی موت دے نال جنگ لڑتے پے نے اللہ کو دعا کریا کر اللہ انہاں نو اپنے والدین دے نال ملا دے اور اللہ کو بھی دعا کریا کر اللہ مینوں اولاد دے تے چنگی دیوی اللہ اولاد دے تے حضرت ابراہیم جیسی دوی اللہ اولاد دے تے حضرت یوسف جیسی اولاد عطا فرمائی اور دنیا کائنات دے لوگوں او کیڑیاں جدائیاں نے جنہاں دا میں تذکرہ کراں آؤ دنیا کائنات دے لوگوں حضرت یوسف علیہ السلام دے ابا جان اپنے بیٹیاں مخاطب کر کے فرما رہے اے میرے ابا جان اے پتروں میرے قال انما اشکو بسی وحزنی الی اللہ اے میرے بیٹیوں میرا تے رونا بھی اللہ دے سامنے میں اپنے اللہ دے سامنے گڑ کرا رہا میں اپنے اللہ دے سامنے اپنی مصیبت نو اپنی ساری تندرستی نو پھیلا رہا میرا اڈن دے بسنے والے باسیو یہی جدائی ہے کہ جڑی ماں باپ کو اولاد نو کھو کے لے جائے اور یہی جدائی ہے کہ جس جدائی نے حضرت یعقوب اور حضرت یوسف نو کئی سال تک نہیں ملایا اور یہی جدائی ہے کہ جنہیں حضرت ابو سلمہ اور ماں جن سلمہ نو ایک سال کی مسابت تو بعد ملایا اور پھر یہی جدائی ہے کہ جس نے سلمہ دے خامد ابو سلمہ نو اس دنیا کے اندروں رخصت فرما کے اور یہ جدائی ہے کہ جس نے اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم دی گود دے اندروں پیارے ابراہیم نو چھین لیا اللہ کو دعا ہے اللہ رب العالمین ساڈے جننے بھی اس کائنات دے اندروں چلے گئے نے اس دنیا اندروں اس دنیا فانی دے اندروں عزیز و کار کتنے بھی چلے گئے نے توحید پرست مسلمان اس دنیا دے اندروں چلے گئے نے اللہ انہاں دی قبر دے اوتے کروڑوں رحمت نازل فرمائے اللہ رب العالمین انہاں دی قبراں نو جنت دی کیاریاں جو کیاری بنائے اللہ رب العالمین کو دعا ہے جو کچھ سنیا سنایا اس دے مطابق بیان کرنے کی توفیق عطا فرمائے اللہ سانو اپنے والدین دا فرما بردار بنائے اور اپنے والدین دی خدمت کرنے کی عطا توفیق عطا فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین آخر دعوانا الحمد للہ رب العالمین